مسلمانو مسیدها تموی ہوئی بہن چاہیے آنا مسلمانو مسیدها تموی ہوئی بہن چاہیے آنا مسلمانو مسیدها تموی ہوئی بہن چاہیے آنا مسلمانو مسیدها تے موئی ہوئی بہن چاہیے آنا میں پردیسی مسافر ہاں میں پردیسی مسافر ہاں تے کل ترکا لٹائیے آنا صدقہ نمازاں نے جدا صدقہ زاناں نے تسی کلمہ جدا پڑھ دے او احمد ساڈا ناں اے تائیوں میں نام احمد دی تائیوں میں نام احمد دی پیا دیندا دہائیاں دا چاکلیاں لاشا بھینی دا چاکلیاں لاشا بھینی دا جدو لے ٹریا بیمار ہر پاسے کلمہ گو دس دے نہیں دسیا کوئی غم خار پاگل وچ طاقت زنجیراں پاگل وچ طاقت زنجیراں ہویا ٹرن تو وی لاچار زنجیر لتھے سجاد کمار میرے ہن نال مستورا نہیں میں جاندارا بساؤ میں قرب نامے اینو کس جات دفنا غسل کیوں نہ دے سگیا غسل کیوں نہ دے سگیا تائیوں اکھیاں بسائیاں دا دیاں نو آو دیاں نے جڑی تطہیر دی ملکا جی دے پردے دا دنیا دے ریا سورج حیا کردا نہیں سندا میری کوئی نہیں سندا میری کوئی میں رو رو کے ڈسائیاں دا دکھ چھل چھل کے داں دے سم گئی بین کو گور امیران دے نہیں دیندا کوئی دفنانے تصرف ناوے تصرف ناوے تصرف ناوے
وچ زندان دے رل رل کے سم گئی میں ڈما جائی جے دے چولے نو ظالم نے سی وچ کربل دے بھالائی اویو سڑیا ہویا چولا اویو سڑیا ہویا چولا کفن دی تھا پوئی آنا نغم ہے توک دا مینو نا زنجیران دی ہے پروا کیویں ویکھاں میں وچ بازار دے پپیا کو بن پردا جڑے مر کے نہیں بھلنے جڑے مر کے نہیں بھلنے زخم دل تے او بھائی آنا سید ہاں تے موئی ہوئی بین چائی آنگا میں پردیسی مسافر ہاں میں پردیسی مسافر ہاں تے کل ترکا لٹائی آنگا